مگر میں پھر بھی تواڈے ذوق دی گفتگو کرنا چاہنا. تسی میرے ذوق والی سبحان اللہ تے بولو بھائی. کہنے لگے اللہ نے فرمایا فاتقوا النار التي وقودها الناس والحجارة أعدت للكافرين. کہنے لگے اللہ نے قرآن تے فرمایا قیامت میں دوزخ دا بالن انسان تے پتھر ہون گئے. کہنے لگے بابا جی اسی یہ سوال تے اگ دی پوجا کرنے آؤ جدو اللہ قیامت نو سانو دوزخ وچ سٹے گا اے اگ ساڈے نال پیار کرے اگ سانو ساڑے نا. اللہ دے ولی نے اپنی پیر دی جُتی اگ وچ سٹی. بڑی دیر دے بعد اگ وچ جدو جُتی نکالی اگ نے آپ دی جُتی دا تسمہ بھی نہیں ساڑیا. فرمان لگی ہو جھلے ہو ایویں اگ دی عبادت کری جاندے ہو ایویں اگ دی پوجا کری جاندے ہو. یاری اگ دے مالک نال لگ جائے تے اگ جُتی دا تسمہ بھی نہیں ساڑ سکتی. یاری اگ دے مالک نہ لگ جائے وہ بھی اگ دی پوجا کر دے. اولاد کوئی نہیں روز اگ دے سامنے سجدہ کر کے کہندا میرے معبود مینوں پتر عطا کر پتر عطا کر. میاں صاحب فرماتے ہیں سکھ پتراں دی سکھ پتراں دی اے بئی ڈاڈی ہوندی آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا اے کر کر عزیر بہانے. اگ کھلو پتر منگدا اللہ نے پتر عطا کر دیتا. باپ نے اپنے پتر دا نام ماپا رکھے آؤ. پتر انجدہ حسین چودھریاں دی اولاد ہن اگلوتا پتر چودھریاں دی اولاد. باپ اپنے پتر نو پیا پال دے اینا پیار کر دے اپنے پتر نے جو پال دے جی میں لوگ دھیاں نو پال دے نہیں پردے چ رکھ کے پالی جا رہا ہے. انہوں کدھرے زمانے دی ہوا نہ لگ جائے. پتر بڑے لاڈا دے نال پیا پل دے ماں دے باپ دی اکھیاں دا تارا ہے. باپ اپنے پتر نو چکے ایران دے پہاڑاں چ پھردا ہے. پتر جوان ہوندا رہیا جو جو پتر جوان ہو رہیا باپ دیاں صدراں بھی جوان ہو رہیاں نے باپ دیاں صدراں بھی جوان ہو رہیاں نے. جدو پتر بولن دے قابل ہویا باپ ایک دن پتر نے اپنی عبادت خانے لے گیا اگ دے سامنے بٹھا کے کہنے لگا پترا اے تیرا تے میرا معبود ہے. جدو بھی عبادت کرنی ہوئے اس اگ دی پوجا کرنی ہے کسے بھی چیز دی لوڑ ہوئے اے دے کلوں منگنی ہے اے ساڈا معبود ہے. اللہ نے فرمایا انکم وما تعبدون من دون اللہ حسب جہنم. اللہ نے فرمایا اے اللہ تو علاوہ پوجا تے عبادت کرنے والے اے سارے دوزخ وچ جان گئے. او بچے نو باپ بھی کہندا ہے اگ دی پوجا کرنی آؤ تیرے باپ دادے نے اے اگ کدے پوچھن نہیں دتی. پترا تو بھی اس اگ نو کدے پوچھن نہ دیویں. ہن بچہ نالے اگ جلاندا ہے ہر ویلے اگ جلاندا ہے نالے اگ دی پوجا کردا ہے پر پوجا اگ دی کردا ہے اندر کوئی ہور ہی اگ لگی اندر کوئی جنہوں سمجھ آئیو بولے سبحان اللہ. مابا اگ دی پوجا کر دے پر اندر کوئی ہوری اگ لگی ہے. او کیڑی اگ ہے دساں بابا بلے شاہ دے زبان وچ. میں نے شعر کدے پڑھے نہیں پر اج میرا اپنی ریج ہوئی میرا دل کر دے میں تانوں صوفیاء دے شعر سناواں.
ایک تے برکت ہو جاندی ہے صوفیات شعر پڑھیا، دوسری گل ذرا سوکھی سمجھ آ جاتی ہے۔ میں کدے دائیں بائیں دے شعر نہیں پڑھے بھائی، میں صوفیات دا کلام برکت ہو جاندی ہے۔ اور میں تقریر نو کدے شعر وال نہیں لے کے گیا کہ شعر پڑھن واسطے میں تقریر ادھر لے جاواں، میں اوتھے شعر پڑھنا جتھے بندا تے تھبدا ہوے۔ ہن بابا بلے شاہ نے اس اگ دا ذکر فرمایا، آپ ہی رجال فرما دیتے ہیں اگ تے عشق تمہیں ایک برابر پر عشق دسے کہ بدھیرا اگے بلے ساڑے ککھتے کانے تے عشق ساڑے تن میرا اگ بلے تے بجھاوے پانی دسو عشق دا دارو کیڑا بلے شاہ اٹھے کچھ نہیں سجدہ جتھے عشق نے لا لیا تیرا۔ اگ تے عشق دوویں ایک برابر پر عشق دا سے ایک ودھیرا۔ بار بچہ دنیا دی اگ جلاندا ہے تے اندر عشق دی اگ لگی ہے۔ بھئی اپنی گلاں چھوڑو، میرے وال توجہ کرو مہربانی تھوڑی۔ محسن اتر بیٹھ جا، انہوں بھائی جاندے ہیں سارے پیسے دے کے جائے جائے، ٹھیک ہے بھائی تیرا اعلان ہو گیا، بیٹھ جاؤ میرا پتر۔ توجہ میرے وال ہے بھائی سارے دی ہوئی، ہاتھ چوکے بولو کہ میری تسلی ذرا جلدی ہو جائے گی بھائی۔ یہ ہاتھ اٹھاون دا بھی مطلب ہوندا کہ آ ویکھ لو میں زندہ بھی ہاں تے جاگدا بھی ہاں، جیڑا جوندا تے جاگدا او بولو سبحان اللہ سبحان اللہ۔ یہ تیرے نال بھائی سائیں بیٹھا ہے وہ تے چلو ٹھیک ہے تے تو نہ سائیں بن، ٹھیک ہے شاباش۔ توجہ ہے میرے وال؟ بسم اللہ۔ بچہ جدو ٹرن پھرن دے قابل ہویا نا تے ماں باپ بچے دا باپ ابو زخشان پتر نو کہنے لگا کہ بیٹا میں ذرا دور کسی تجارت دے سفر تے جا رہے ہیں 3 دن واسطے تے میرے بعد میرا وارث تو ہی ہے تے اپنے کھیتاں چ جا کے نا تے اپنے غلاماں کولو کم کراویں، انہاں نو بھی پتہ ہوے ساڈا چودھری اے وے تینوں بھی پتہ ہوے کہ غلاماں کولو کم کیویں کرانے۔ باپ چلا گیا تے پتر اج پہلے دن گھروں نکلیا تے اپنے کھیتاں وال جا رہے زمینداری واسطے۔ تو یاد ہے کہ بچے جدو بازار چ جاون یا گلی چ گزرن تے بچیاں نو کدھرے کوئی آواز آوے یا رش ویکھن تے بچے ادھر مائل ہو جاندے نے۔ ماں باپ جدو پہلے دن گھروں نکلیا تے گلی چ جا رہے تے بچے دے کناں چ نا گھنٹیاں دی آواز پئی آوے، گھنٹیاں دی۔ بچہ سی کھیتاں وال جاون دی بجائے گھنٹی دی آواز وال ٹر پیا۔ گھنٹی دی آواز کتھوں آ رہی؟ عیسائیاں دے گرجے چ۔ جس طرح مسلمان عبادت کرنی ہوئے نماز اسا پڑھنی ہوئے تے اسی اذان دے کے لوگاں نو دسنے کہ عبادت دا ٹائم ہو گیا، مگر عیسائی لوگ اپنی عبادت دے وقت گھنٹی بجاندے نے۔ اج بھی جنہاں نے دیکھا گرجا گھر دے اوپر ایک گھنٹا ہوندا ہے اونوں کھٹکھٹاندے نے تاکہ عیسائیاں نو خبر ہو جائے کہ عبادت دا ٹائم ہو گیا۔ او گھنٹی دی آواز گرجا گھر تو آ رہی۔ اے بچہ گرجا گھر دی سیڑھیاں تے جا کے بیٹھا تے سارا دن بیٹھا رہیا تے عیسائیاں نو عبادت کردا ویکھدا رہیا۔ ماں باپ شام ویلے گھر آیا، اگلے دن صبح پھر کھیتاں وال ماں نے بھیجیا تے پتر پھر گھنٹیاں دی آواز ہوا، مگر کل تے بچہ سیڑھیاں تے بیٹھ کے واپس چلا گیا، مگر اج بچہ گرجا گھر دے اندر جا کے نا تے پادری تے عیسائیاں دے نال عبادت شروع کر دیتی۔ شام نو بچہ گھر آیا، تیسرے دن ماں نے پھر بھیجا، بچہ پھر گرجا گھر کی عبادت کر کے گھر آ گیا۔ تیسرے دن باپ ابو زخشان جدو واپس آیا نا تے اپنے غلاماں نو بلایا، پتر نو بھی بلا کے تے پوچھدا ہاں بھائی میرے پتر نے کیسا کام کروایا؟ تے پتر نو پوچھن لگا غلاماں کیسا کام کیتا؟ تے غلام کہنے لگے 3 دن تیرا پتر تے کھیتاں چ آیا ہی نہیں۔ ماں نو بلا کے پوچھا تے ماں کہنے لگی میں 3 دن بھیج دی رہی ہاں۔ باپ دا دل ٹوٹ گیا تے میں تے بڑے نازاں نال پالیا سی، پہلے دن گھروں نکلیا تے آوارہ گردی کر کے آئے۔ باپ نے منہ تے تھپڑ مارے کہنے لگا 3 دن کتنے گزار کے آیا ہے؟ بچہ بڑے ناداں دا پلیا سی،
اپنے باپ دے سامنے نکے نکے ہاتھ جوڑ لے تے رو کے کہن لگا بابا میں تین دن عیسائیاں دے گرجے چ جاندا رہا انہاں دے نال انہاں دے رب دی عبادت کردا رہا باپ دا دل کم گیا میں تے علاقے دے اندر اگ دی پوجا کرن والیاں دا سردار ہوں جے میرا پتر عیسائی بن گیا زمانے چ میری ذلت ہوے گی میں سردار بھی نہیں رہاں گا اپنے پتر نو تھپڑ مارے کہن لگا پترا ساڈا اپنا بھی رب ہے وے اپنا رب چھوڑ کے غیراں دے رب دی عبادت نہیں کری دی معصوم جیا بچہ ہاتھ جوڑ کے کہن لگا بابا میں کیوں نہ جاواں ساڈی عبادت نال انہاں دی عبادت چنگی آؤ ساڈے رب نالوں ہے انہاں دا رب بھی چنگا ساڈی عبادت نال انہاں دی عبادت بھی چنگی تے ساڈے رب نال انہاں دا رب بھی چنگا باپ نو خیال آیا ایک ادھر عیسائی نہ ہو جائے پیراں چ بیڑیاں پا کے تے باپ نے پتر نو کمرے چ قیدی بنا دیتا نازاں دا بلیا پتر چودھریاں دی اولاد تے ایک لوتا تے سونا جا پتر قیدی بن گیا بھائی چپ کر جو مہربانی تھوڑی پلیز چپ کر جو یار میں زیادہ دیر تھوڑی سمجھ خراشی نہیں کراں گا میں بات نو سمیٹ رہا ایک دن بچے نے پادری نو پیغام بھیجا کہ او رب جی دی تو عبادت کرنا میری او دی ملاقات تے کرا میں رب نو ملنا چاہنا سنو عشق دی داستان پادری کہنے لگا جے رب نو ملنا ہے تے عیسائیاں دا مرکز ملک شام دے اندر ہے اسے طریقے ملک شام چلا جاتے اتھوں دے پادری نو آکھیں او تینو رب نال ملاوے گا بچہ کہنے لگا کہ 10 ملک شام کی میں پہنچا پادری نے پیغام بھیجا کہ فلاں دن ایران تو قافلہ ملک شام جانا اتنے بجے پہنچ جاؤں میں تینوں قافلے نہ ملک شام بھیج دے مانگا جدو قافلہ ٹرن دا ویلا آیا نہ پادری نے پیغام بھیجیا بچے نے بیڑیاں توڑیاں تے قافلے دے نال ملیا تے ٹریا ٹریا ماں چھڑی باپ چھڑیا جائے دادا چھڑیاں سب کو چھڑ کے رب نو ملن ملک شام ٹر پیا رب نو ملن جا رہا ملک شام آ کے تے پادری نو سلام دے کے کہنے لگا کہ ایران دے پادری نے تینوں سلام بھیجے تے مینوں رب نال ملا پادری کہنے لگا میری خدمت کر میں تینوں رب نال ملا دے مگا چودھریاں دا پتر تے غلام بن کے پادری دی خدمت پہ کرے چند نے خدمت کی تھی تے ماپا کہندا مینوں پتہ چل گیا کہ اے پادری اللہ والا نہیں اے تے دنیا دار ہے کیونکہ جتنی دولت تینوں صدقات خیرات عیسائی دیندے نے اے ساری جمع کر رہے ہیں غریباں وچ تقسیم نہیں کردا پادری مر گیا عیسائی رون لگ پہ کہ پادری مر گیا مابا کہنے لگا رو نہ تے دنیا دار سی وہ کہنے لگے کہ میں مابا نے زمین کھود کے بکھایا وچوں 6 مٹکے سونے چاندی دے نکلے مابا کہنے لگا اے پادری تواڈی دولت نو جمع کردا رہیا اے غریباں چ نہیں سی تقسیم کردا تے دنیا دار سی عیسائیاں نے اپنے پادری دی میت نو اٹھایا تے درخت نال لٹکا دیتا تاکہ بعد چاون والا کو پادری دنیا داری نہ کرے مابا کہندے کہ نواں پادری آ گیا میں دی بھی خدمت کر رہا آخر ایک دن ایسا بھی آیا پادری دا بھی آخری ویلا آیا مابا کہندا مینوں سا پادری نہ بڑا پیار ہو گیا آپ بھی اللہ دی ساری ساری رات عبادت کردا ہے میرے کول بھی اللہ دی عبادت کراندا ہے اس پادری دا بھی آخری ویلا آیا مابا بچہ روندا ہے اودے سرانے بیٹھ گیا کہن لگا او بھی ٹر گیا تو بھی ٹر چلے آئے میں اپنی ماں چھڑ کے آیا اپنا باپ چھڑ کے آیا اپنی جائیداد چھوڑ کے آیا مینوں کسے رب نال نہیں ملایا پادری نے جاندی بری سینے نال لایا کہن لگا بچے رونا کہ رب نو ملنا انج کر ٹریا ٹریا فلاں شہر تے ملک چلا جاؤ اتھوں دا پادری تینوں رب نال ملاوے گا نابا ٹریا ٹریا اس شہر دے اندر آیا اس پادری دیاں بھی خدمتاں کردا رہیا پادری دا جڑے ویلے آخری ویلا آیا نابا دے سرانے بیٹھ کے بھی روندا رہیا کہن لگا تو بھی ٹر چلے آئے مینوں رب نال کون ملاوے گا او پادری کہن لگا میں ٹر چلے آؤ او فلاں ملک دے اندر چلا جاؤ مسل شہر دے اندر چلا جاؤ اتھوں دا پادری تینوں رب نال ملاوے گا اے بچہ ٹریا ٹریا مسلے آ گیا
موسل دے پادری دا بھی آخری ویلا او دے سرانے بیٹھ کے بھی روندا رہیا کہن لگا گلی گلی رل گیا کسے رب نال نہیں ملایا مینوں رب نال ملا دے او کہن لگا فلاں پادری کول ٹر جا او دے کول آیا او دا بھی آخری ویلا ہے بابا او دے سرانے بیٹھ کے بھی روندا رہیا کہن لگا کسے رب نال نہیں ملایا دسو مینوں رب نال کون ملاوے گا پادری نے پھڑ کے سینے نال لایا کہن لگا بچیا دھرتی تے اس ویلے کوئی انسان نہیں جیڑا انسان رب نال ملا سکے بچہ روئی جا رہا کہن لگا میں تے ماں پہ چھڑ کے آیا چاہے دادا چھڑ کے آیا پادری کہن لگا رونا او آن والا ہے جنہیں دنیا نو رب نال ملا دینا ماں باپ مردے مردے پادری نے پوچھتا جلدی دس او دا نام کی ہے پادری نے پرانے جو صندوق والی اشارہ کیتا پرانیاں جی کتاباں کھول کے کہنے لگا بچیا انہاں کتاباں چ آسمانی چ اے تے لکھا کہ نبی آوے گا پر میں اے نہیں جاندا او دا نام کی ہے بچہ کہنے لگا او دا شہر کیڑا ہے کہنے لگا کوئی پتہ نہیں بابا کہندا ملک کیڑا کہنے لگا کوئی پتہ نہیں کہنے لگا کچھ تے نشانی دینا پادری کہنے لگا نشانیاں 3 نے کنیاں 3 بابا کہنے لگا کیڑیاں نشانیاں نے پادری مردہ مردہ کہنے لگا پہلی نشانی ہے وے کھجوراں والا شہر ہوئے کھجوراں والا شہر آوے گا کہنے لگا دوسری نشانی کی ہے پادری کہنے لگا کتاباں وچ لکھیا ہے او دے دعا قدیاں دے درمیان مہر نبوت ہوے گی بچہ کہنے لگا تیسری نشانی کی ہے پادری کہنے لگا تیسری نشانی ہے وے صدقہ نہیں کھاوے گا ہدیہ کھاوے صدقہ نہیں کھاوے گا تحفہ تے ہدیہ کھاوے گا 3 نشانیاں دس کے پادری فوت ہو گیا ماں باپ کہندا میں اسے شہر وچ بسیرا کر لیا تھوڑے جے میرے کو پیسے جمع ہوئے تے میں انہاں دیاں گاواں تے بکریاں خرید لئیاں معصوم جی چودھریاں دا بچہ سی انہوں پتہ نہیں کھجوراں ہوندیاں کی نے تے کھجوراں والا شہر کیڑا ہن گاواں تے بکریاں چاردا نا تے نالے کان لگا کے دائیں بائیں سندا کوئی کھجوراں دی گل کرے ادو ہولا بھی بولو تاکہ تانوں نظر نہ لگ جائے نہیں ہاتھ بھی نہ چکیا جے مت کدھر کوئی شہید ہی نہ ہو جائے تواڈے کول ماشاءاللہ صدقے جاں تواڈی ٹھنڈی جی سبحان اللہ تو کئی بیلی کروں صلاح کر کے ہوندے نے اج مولوی ٹھل لالے میں نہیں بولنا جڑے بغیر صلاح دے آئے وہ بولو سبحان اللہ بچہ کان لا کے سندا کوئی کھجوراں دی گل وقت گزردا جا رہا گاواں تے بکریاں چار رہے ایک دن قافلہ کولو گزریا تے قافلے دے 2 مرد آپو چ گلاں پہ کردے تے ایک دوسرے نو کہن لگا اس سال کھجوراں بڑیاں چنگیاں ہوئیاں نے ماں باپ دے کناں چ کھجور دی گل پہ دوڑ کے آ کے نا تے قافلے والے نو کہن لگا آ جیڑی گل کیتی ذرا پھر کریا جے او کہن لگے بھائی اسی اپنے کاروبار دی گلاں پہ کرنے کہن لگا نہیں یہ گل پھر کریا جے کہن لگے اسی کھجوراں دی گلاں پہ کرنے او دی عشق دی رگ پھڑک گئی ماں باپ کہنے لگا میں نہ دسیا جے کھجوراں والا شہر کیڑا قافلے والے کہنے لگے تینوں نہیں پتا جتے کھجوراں دیاں نے انہوں مدینہ کہندے انہوں مدینہ کہندے نے ماں باپ چیخ مار کے رویا کہنے لگا مینوں اوتھے لے جاؤ جتے کھجوراں دیاں نے قافلے والے کہنے لگے پیسے لگ دینے نابا کہنے لگا پیسے کوئی نہیں میریاں گاواں بھی لے لو میریاں بکریاں بھی لے لو ایک باری اوتھے لے جاؤ جتھے کھجوراں